ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما أنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم کھا کے لوگوں سے پتھر وہ دعا دیتے رحمت عالم کا پیغام سنا دیتے ہیں ذکر سرکار چلے جب بھی جہاں بھی دل میں فکر و احساس کی شمع جلا دیتے ہیں ان کا تذکرہ خوشبو سے مہکتا ہے جہاں چلتے لمحوں کو جو گلزار بنا دیتے ہیں مختصر حمد و ثنا کے بعد امام اعظم امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلی و بعلی واسطے حضرات محترم دوستو بزرگو معززات مکرمات روحانی اسلامی ماہور بہنو اللہ رب العالمین دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو اپنے گھر مسجد اندر اکٹھے مل بیٹھنے دی توفیق عطا فرمائی ہے میری دلی دعا ہے کہ اللہ رب العالمین اسی طرح سانو سارے انو جنت اندر بھی اکٹھے مل بیٹھنا نصیب فرمائے حضرات محترم ربیع الاول دا مہینہ نبی پاک دی آمد نبی پاک اس دنیا دے اندر تشریف لے آئے نبی پاک دے آن تو پہلے لوگ بیٹیاں نو زندہ درگور کر دیا کر دے
نبی پاک نے آگے بیٹیاں دی عظمت بیٹیاں دی شان دسی. نبی پاک دے آن تو پہلا جس عورت دا شوہر دنیا تو چلے جاندا اونوں ایک کمرے دے اندر بند کر دیتا جاندا کہ اے عزت اپنی اس کمرے دے اندر ہی گزارے گی. نبی پاک نے آ کے اس عورت دا مقام اس عورت دا شام دسیا. نبی پاک دے آن تو پہلا ماں دے نال لوگ زنا کریا کر دے. نبی پاک نے آ کے ماں دی شام دسی ماں دا مقام دسیا. نبی پاک دے آن تو پہلا لوگ باپ دی عزت نہ کریا کر دے. نبی پاک نے آ کے باپ دی عزت دسی باپ دا مقام دسیا. جدو محبوب پاک نے آ کر کے انہا لوگاں نو دسیا اے نبی پاک دی جام دے نبی پاک دے خون دے پیاسے بن جاندے نے جام دے دشمن بن جاندے نے کہ اے نبی جیڑا آ کے اللہ رب العالمین دا پیغام سناندا اے نو مار دیتا جاوے. کسے ٹائم دے اُتے لڑکیاں نو پیچھے لگا کے نبی پاک دے جناب اونا پتھر بھی مارے مگر محبوب پاک مسکرا کے گزر جایا کر دے. کدے نبی پاک نو برا بھی کیا جاندا نبی پاک گزر جایا کر دے. حتیٰ کہ ابو جال اپنے ساتھیاں دے اندر بیٹھ کے جدو نبی پاک گزریا کر دے مزاق اڑایا کر دا. نبی پاک خاموشی دے نال گزر جایا کر دے. رحمت للعالمین نبی انہا سارے اندیاں گلاں سن کے اللہ دے سامنے رویا کر دے دعا کریا کر دے اللہ اے نہیں تے انہا دیاں نسلاں او نہیں تے اونا دیاں نسلاں اللہ انہا نو کلمہ نصیب کر دے. پھر نبی پاک حضرت اممہ جی عائشہ صدیقہ بیان فرماندیاں راتیاں تاریخیاں دا ویلا ہوندا نبی پاک مسلے دے اوپر آ جاندے. نبی پاک اتنا روندے مسلہ آنسواں دی وجہ تو گلا ہو جاندا پھر اپنا سر اٹھایا کر دے تے صرف رو کے کہی جاندے اللہ میری گناہگار امت دا کی بنے گا اللہ میری گناہگار امت دا کی بنے گا. فرمایا رادیاں تاریخیاں دے ویلے بکی قبرستان دے اندر بھی جا کے بیٹھیا کر دے دعاواں کریا کر دے اللہ میری امت نو بخش دے اللہ میری امت نو بخش دے. نبی پاک اپنے جناب تیرے میرے واسطے اللہ دے سامنے رو رو کے دعاواں کریا کر دے. آئیے ذرا اللہ رب العالمین دے قرآن دے غور فرمانا. میں آج انشاءاللہ رحمان بیان کراں گا نبی پاک رحمت للعالمین بن کے آئے انساناں واسطے جانوراں واسطے بچیاں واسطے عورتاں واسطے. نبی پاک نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کر کے بھیجیا. آئیے ذرا اللہ رب العالمین دے قرآن دے غور فرمانا. اللہ رب العالمین دے اللہ رب العالمین نے اپنے پیارے قرآن مجید دے اندر اعلان فرمایا فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما انتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم. کہ اللہ رب العالمین نے فرمایا انا ارسلنا کا شاہدا و مبشرا و نذیرا. اللہ رب العالمین فرمان دے و ما ارسلنا کا الا رحمت للعالمین. کہ اللہ رب العالمین فرمان دے ان آتینا کل کوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر. سونے محبوبہ اسی تانو شان عطا کر کے اس دنیا دے اندر مبعوث فرمایا. سونے محبوبہ اس دنیا دے اندر تواڈے آم تو پہلے اندھیرا ہی اندھیرا تسی آگے روشنیاں آ گئیاں پھر اے روشنیاں انہاں تک بھی پہنچنی ہے صحابہ تک نبی پاک نے روشنیاں پہنچائیاں. کس طرح پہنچائیاں
ਗਈਆਂ ਇੰਜਨ ਆਪਣੇ ਘਰ ਦੇ ਅੰਦਰੋਂ ਨਿਕਲਦੇ ਨੇ ਦਾਰੇ ਹਰਕਮ ਦੇ ਕਰੀਬ ਨਬੀ ਪਾਕ ਪਹੁੰਚਦੇ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਆਪਣੇ ਵੀ ਕਰੀਬ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ ਬੇਗਾਨੇ ਵੀ ਬੈਠੇ ਹੋਏ ਨੇ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੀ ਤੋਹੀਦ ਦਾ ਐਲਾਨ ਕਰਨ ਲੱਗੇ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਕੁਲੁ ਲਾ ਇਲਾਹਾ ਇਲਲਲਾਹੁ ਤੁਫਲੇ ਹੋ ਅੱਲਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਮੁਸ਼ਕਲ ਕੁਸ਼ਾ ਕੋਈ ਨਹੀਂ ਹਾਜਤ ਰਵਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਔਲਾਦਾਂ ਦੇਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਅੱਲਾ ਤੋਂ ਇਲਾਵਾ ਮੁਸ਼ਕਲਾਂ ਹੱਲ ਕਰਨ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਜਦੋਂ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਇਹ ਐਲਾਨ ਫਰਮਾਇਆ ਬੇਗਾਨੇ ਵੀ ਆ ਗਏ ਤੇ ਆਪਣੇ ਵੀ ਆ ਜਾਂਦੇ ਨੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਇੰਜ ਨੀਚੇ ਗੇੜਾ ਕੇ ਮਾਰਨ ਲੱਗ ਪੈਂਦੇ ਇਤਨਾ ਮਾਰਿਆ ਜਾਂਦਾ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਸਾਥੀ ਹਜ਼ਰਤ ਸਿੱਦੀਕੇ ਅਕਬਰ ਉਹਨਾਂ ਤੱਕ ਵੀ ਇਤਲਾਵਾਂ ਪਹੁੰਚਾਉਂਦੀਆਂ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਨੱਸਦੇ ਆ ਰਹੇ ਨੇ ਯਾਰ ਹੋਵੇ ਤੇ ਇਹੋ ਜਿਹਾ ਹੋਵੇ ਆ ਕੇ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਪਿੱਛੇ ਹਟਾ ਕੇ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਉੱਪਰ ਇੰਜ ਛਤਰੀ ਬਣ ਜਾਂਦੇ ਨੇ ਮਾਰਨ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਪੈਂਦੀਆਂ ਪਈਆਂ ਹੁਣ ਹਜ਼ਰਤ ਸਿੱਦੀਕੇ ਅਕਬਰ ਨੂੰ ਪੈਣ ਲੱਗ ਪੈਂਦੀਆਂ ਕਿਸੇ ਨੇ ਕੋਈ ਚੀਜ਼ ਮਾਰੀ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਦੇ ਇੰਜ ਸਰ ਪਾਕ ਦੇ ਅੰਦਰ ਲੱਗ ਜਾਂਦੀ ਏ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਬੇਹੋਸ਼ ਹੋ ਜਾਂਦੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਸਾਥੀ ਬੇਹੋਸ਼ ਹੋਇਆ ਲੋਕਾਂ ਉਠਾਇਆ ਕਰਦੇ ਅੰਦਰ ਪੁਚਾ ਕੇ ਆਉਂਦੇ ਨੇ ਨਾਲ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹਨੂੰ ਉਸ ਨਬੀ ਤੋਂ ਦੂਰ ਕਰ ਲੈ ਨੀ ਤੇ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਅੰਮੀ ਨੂੰ ਕਹਿੰਦੇ ਨਹੀਂ ਤੇ ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਵੀ ਬੁਰੇ ਹਾਲਾਤ ਕਰ ਛੱਡਾਂਗੇ ਮਾਂ ਤੇ ਮਾਂ ਹੀ ਹੋਇਆ ਕਰਦੀਏ ਇੰਜ ਚਾਰ ਪਾਈ ਦੇ ਕਰੀਬ ਆਉਂਦੀਆਂ ਦੁੱਧ ਦੇ ਅੰਦਰ ਹਲਦੀ ਡਾਲ ਕੇ ਲਿਆਉਂਦੀਆਂ ਇੰਜ ਪਿਆਲਾ ਹੱਥ ਦੇ ਅੰਦਰ ਪਕੜਿਆ ਹੋਇਆ ਮੇਰਾ ਬੇਟਾ ਸਿੱਦੀਕ ਅੱਖਾਂ ਖੋਲੇ ਮੈਂ ਦੁੱਧ ਪਿਲਾਵਾਂ ਸਿੱਦੀਕ ਅੱਖਾਂ ਖੋਲੇ ਮੈਂ ਆਪਣੇ ਬੇਟੇ ਨੂੰ ਦੁੱਧ ਪਿਲਾਵਾਂ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਇੰਜ ਅੱਖਾਂ ਖੋਲਦੇ ਤੇ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਏ ਪੁੱਤਰਾ ਇਹ ਦੁੱਧ ਪੀ ਲੈ ਅੰਮਾ ਜੀ ਇਹ ਦੁੱਧ ਮੈਂ ਨਹੀਂ ਨਾ ਪੀਆਂਗਾ ਪਹਿਲੇ ਪਤਾ ਕਰਕੇ ਆਓ ਨਾ ਮੇਰੇ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਕੀ ਹਾਲ ਏ ਨਬੀ ਪਾਕ ਦਾ ਪਤਾ ਚੱਲੇਗਾ ਫੇਰ ਮੈਂ ਦੁੱਧ ਪੀਆਂਗਾ ਫਰਮਾਇਆ ਬੇਟਾ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਪਤਾ ਤੇਰਾ ਨਬੀ ਕਿੱਥੇ ਰਹਿੰਦਾ ਫਰਮਾਇਆ ਉਮੇ ਸੁਲੈਮ ਨੂੰ ਬੁਲਾਇਆ ਜਾਵੇ ਮੈਂ ਸੁਲੈਮ ਆਉਂਦੀਆਂ ਇੱਕ ਹੱਥ ਇੰਜ ਆਪਣੀ ਅੰਮੀ ਜਾਮ ਦੇ ਕੰਧੇ ਦੇ ਉੱਪਰ ਰੱਖਿਆ ਦੂਸਰਾ ਹੱਥ ਇੰਜ ਉਮੇ ਸੁਲੈਮ ਦੇ ਕੰਧੇ ਤੇ ਰੱਖਿਆ ਹਜ਼ਰਤ ਸਿੱਦੀਕੇ ਅਕਬਰ ਚੱਲਿਆ ਕੋਈ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਚੱਲਦਿਆਂ ਚੱਲਦਿਆਂ ਨਬੀ ਪਾਕ ਦੀ ਖਿਦਮਤ ਦੇ ਅੰਦਰ ਹਾਜ਼ਰ ਹੁੰਦੇ ਦਾਰੇ ਅਰਕਮ ਦੇ ਅੰਦਰ ਨਬੀ ਪਾਕ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਵੇਖਿਆ ਕਿ ਮੇਰਾ ਯਾਰ ਸਿੱਦੀਕ ਆ ਗਿਆ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਇੰਜ ਮੁਹੱਬਤ ਦਾ ਕਲ ਲਾਵਾ ਖੋਲਿਆ ਆ ਸਿੱਦੀਕ ਮੇਰੇ ਸੀਨੇ ਨਾ ਲੱਗ ਜਾ ਆ ਸਿੱਦੀਕ ਮੇਰੇ ਸੀਨੇ ਨਾ ਲੱਗ ਜਾ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਫਰਮਾਉਂਦੇ ਲੋਕੋ ਨਬੀ ਪਾਕ ਦੇ ਸੀਨੇ ਨਾ ਲੱਗਣਾ ਮੈਨੂੰ ਜਿਤਨਾ ਵੀ ਦਰਦ ਸੀ ਸਾਰਾ ਦਰਦ ਹੀ ਮੁੱਕ ਜਾਂਦਾ ਨਾਲ ਹੀ ਕਹਿਣ ਲੱਗੇ ਸੋਹਣਿਆ ਐ ਮੇਰੀ ਮਾਂ ਵਾਸਤੇ ਦੁਆਈ ਕਰ ਛੱਡੋ ਰਹਿਮਤੁਲਿਲ ਆਲਮੀਨ ਨਬੀ ਹੱਥਾਂ ਨੂੰ ਉਠਾਵੇ ਰੱਬ ਖਾਲੀ ਮੋੜ ਦੇ ਨਹੀਂ ਨਾ ਹੋ ਸਕਦਾ ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਅੱਲਾ ਅਬੂ ਬਕਰ ਦੀ ਮਾਂ ਨੂੰ ਕਲਮਾ ਨਸੀਬ ਕਰ ਦੇ ਨਾਲ ਹੀ ਮਾਂ ਕਹਿੰਦੀ ਏ ਪੁੱਤਰਾ ਮੈਨੂੰ ਵੀ ਇਹਦਾ ਮਰੀਦ ਬਣਾ ਲੈ ਜਿਹਦੇ ਤੁਸੀਂ ਮਰੀਦ ਹੋ ਕਲਮਾ ਪੜ ਕੇ ਮੁਸਲਮਾਨ ਹੋ ਜਾਂਦੀ ਏ ਰਹਿਮਤੁਲਿਲ ਆਲਮੀਨ ਨਬੀ ਨੇ ਦੁਆ ਕੀਤੀ ਅੱਲਾ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਨੇ ਉਸੇ ਟਾਈਮ ਹੀ ਪੂਰੀ ਕਰ ਲਿੱਤੀ ਏ ਮਾਂ ਹੀ ਹੋਇਆ ਕਰਦੀ ਏ ਇਸ ਕਰਕੇ ਮੈਂ ਕਿਆ ਕਰਨਾ ਓਏ ਦੋ ਜਗ ਅੰਦਰ ਯੇ ਤੂੰ ਸ਼ਾਨ ਚਾਨੈ ਆ ਦੱਸਾਂ ਅਮਲ ਤੈਨੂੰ ਦੱਸਾਂ ਅਮਲ ਤੂੰ ਕਰਿਆ ਕਰ ਓਏ ਦੋ ਜਗ ਅੰਦਰ ਯੇ ਤੂੰ ਸ਼ਾਨ ਚਾਨੈ ਓਏ ਮਾਂ ਦੀ ਇੱਜ਼ਤ ਕਰ ਲੈ ਮਾਂ ਦੇ ਨਾਲ ਮੁਹੱਬਤ ਕਰਿਆ ਕਰ ਮਾਂ ਦੇ ਨਾਲ ਅਦਬ ਦੇ ਨਾਲ ਪੇਸ਼ ਆਇਆ ਕਰ ਮਾਂ ਕਿਹੜੀ ਮਾਏ ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਿੱਦੀਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨਬੀ ਪਾਕ ਨੂੰ ਬੁਰਾ ਵੀ ਕਿਆ ਕਰਦੀ ਮਗਰ ਨਾ ਹੀ ਮੈਂ ਮਾਂ ਨਾ ਝਗੜਿਆ ਨਾ ਹੀ ਕਦੀ ਮਾਂ ਨੂੰ ਬੁਰਾ ਕਿਆ ਬਲਕਿ ਮਾਂ ਨਾ ਵੀ ਇੱਜ਼ਤ ਇਹਤਰਾਮ ਦੇ ਨਾਲ ਪੇਸ਼ ਆਇਆ ਕਰਦਾ ਮਹਬੂਬੇ ਪਾਕ ਕੋ ਦੁਆ ਕਰਾਈਏ ਸੋਹਣਿਆ
میری امی جان واسطے دعائی کر چھڈو اے کیڑا نبی ہے حضرت ماں جی عائشہ بیان فرماندیاں لوکو رادیاں تاریخیاں دا ویلا ہوندا نبی پاک رویا کر دے اللہ دے سامنے اللہ اس گناہگار امت دا کی بنے گا رو رو کے رب نو منایا کر دے اوے کدی منگ دے دعاواں بہ کے یاراں دے وچ کدی کل روندے جا کے غاراں دے وچ اوے کتنا احساس امت اوے کتنا احساس امت دسی پیر نو تائیو ساری عمر او رب نو منام دا ریا وہ جیڑے کولا گئے او صحابہ بنے پگٹ جنت دے سونا اتام دا گیا نبی پاک فرمایا کر دے آنا آگے میرے قریب بیٹھنا آگے میرے قریب بیٹھتے سینا وے گالاں کٹن والا گالیاں کٹدا اونوں وی کیا کر دے قریب آنا بڑا کہن والا بڑا کہندا اونوں وی کیا کر دے قریب تے بیٹھنا جیڑا قریب بیٹھ جاندا نبی پاک دا مرید بن جاندا اس طرح کیا کر دے اوے گالاں کٹن والے اسائیاں جے تو میرے کول تو آویں تینوں پھر میں گل نال لاواں تے تو سیدھا ہی جنت جاویں نبی پاک دے صحابہ نبی پاک نہ محبت کرن والے پیار کرن والے تے اللہ رب العالمین نے نبی پاک نو رحمت للعالمین بنا کر کے بھیجیا جانوراں واسطے بھی انساناں واسطے بھی ایک دن نبی پاک دا ایک ساتھی انج قریب تو گزردا پیا تے کہن لگا سونیا محبوبا میرا جڑا اونٹ ہے وہ اونٹ جڑا وہ پوتڑیا ہویا جڑا بھی سامنے جاندا اونوں نقصان پہنچا دیندا ہے نبی پاک فرماندے جس جگہ تے اونٹ ہے اس جگہ تے مینوں لے جا نبی پاک نو لے کے جاندا کہن لگا اس واڑے دے اندر میرا اونٹ ہے نبی پاک فرما دے پیچھے ہٹ جا میں جانا وا میں ویکھنا وا اونٹ کی کردا پیا اے کہن لگا سونیا او تے جانور کدے تانوں نقصان ہی نہ دے چھڈے تسی نہ اگے جاؤ نبی پاک فرماندے او جانور تے اللہ رب العالمین نے دنیا دے اندر جتنیاں وی مخلوقاں موجود نے انہاں ساریاں نوں دسیا کہ اے میرا لاڈلا نبی اے رحمت للعالمین نبی اے پیچھے ہٹ جا نبی پاک ہم دے اندر جان دے اونٹاں دے دور دام دے آ کے نبی پاک دیاں قدماں دے اندر آ کے اپنا سر رکھ دے دے محدثین لکھ دے اونٹ دیاں اکھاں دے اندر انج آنسو نکل دے پے نے نبی پاک اونٹ دے انج منہ دے اوتے گردن دے اوتے انج ہاتھ پھیڑی جام دے تے نال محبوب پاک فرمان دے نے رون دی وجہ کی اے کیوں انہاں نوں نقصان پہنچانا پیا اے روندیاں روندیاں زبانیں حال نہ کہندا سونیا میرا مالک میرے کو کم زیادہ لیندا اے تے چارا کم ڈالدا اے میرے کو کم زیادہ لیندا تے کھانا تھوڑا دیندا اے اتنی گل سنی نبی پاک انج اونٹ نو محبت دے نال چپ کروام دے بے نے انج بار آم دے آگے کیا میرے صحابیا جتنا کم لینا ہے اتنا کھانا وی دیا کرنا نبی پاک نو اللہ رب العالمین نے رحمت للعالمین بنا کر کے بھیجیا جانورا واسطے بھی انسانا واسطے بھی ایک دن نبی پاک دا ایک صحابی صحیح البخاری چ لکھیا ہے نبی پاک دا ایک صحابی ایک ہیرنی پکڑ کے لے آیا لیا کے ایک جگہ دے اوتے بن دتی اے نہ ہی ذبا کردا تے نہ ہی اونوں چھڑدا پیا اے لیا کے انج ہیرنی نو بن دتا انج کسے کام دے نال چلا جاندا ہے نبی پاک دا انج قریب تو گزر ہوندا ہے ہیرنی دا ہوانا جڑا دودھ دے نال پڑیا ہویا ہے نبی پاک دے وال ویکھ کے زبانے
حال نہ بول کے کہندی اے سونیا تہاڈا صحابی مینوں پکڑ کے لے آیا ہے نہ ہی مینوں ذبح کردا تے نہ ہی مینوں چھڑدا اے اینوں کہو نا کہ مینوں جا لیم دے جنگل دے اندر جا کے میں اپنے بچیاں نوں دودھ پلا کے واپس آ جاواں گی نبی پاک دا صحابی آیا نبی پاک فرمان دے یار ایسے ہیرنی نو جان دے اپنے بچیاں نو دودھ پلا کے واپس آ جائے گی کہندا سونیا محبوبا اے تے جانور کس طرح ہے واپس آئے گی نبی پاک فرمان دے جتنی دیر ہیرنی نی آندی میں تیرے کو بیٹھا ہویا وہ ہیرنی نو جان دے ہیرنی نو چھنڈ دیتا ہیرنی نزدی جا رہی ہے جنگل دے اندر جا کے اپنے بچیاں نو کہندی ہوئے گی میرے بچیو دودھ جلدی پی لو نبی پاک دیاں سفارشاں پوا کے آئیاں جلدی دودھ پی لو نبی پاک دی نبی پاک نو زامن بنا کے آئیاں ہیرنی بچیاں نو دودھ پلا کے اون ہی قدمت دے نس کے ہم دیے آ کے نبی پاک دے انج قدمت دے اندر سر نو رکھ دیندی ہے نبی پاک نے کمر دے اوتے ہاتھ پھیڑیا نال نبی پاک فرمان دے میرے دوستا یا ہیرنی مینوں دیں گا جی جی سونیا محبوبہ تسی لے لو کتنے پیسے لینے فرمایا اون جی رکھ لو نبی پاک نے ہیرنی لے لیتی ہیرنی لے کے انج کمر دے اوتے ہاتھ پھیر کے نبی پاک فرمان دے جا میں تینوں آزاد کر دیتا ہے محدثین لکھ دے نے ہیرنی نسدی جا رہی ہے اپنی لٹا چوک انج زمین تے مار دی تے نال کہندی جا رہی ہے ان ارسلنا کا شاہدا و مبشرا و نذیرا و ما ارسلنا کا الا رحمتا للعالمین انسان واسطے بھی رحمت للعالمین نبی ہے جانور واسطے بھی رحمت للعالمین نبی ہے او اس رحمت للعالمین نبی دا پیغام وی پلے نہ بن لے نبی پاک نے جناب جانوراں نال پیار کیتا بڑی گل ہے نبی پاک انساناں نال پیار کر دے تے اس نبی نے کوئی پیغام وی دے دتا ہے اونوں وی پلے نہ بن کے چلا جا اونوں وی اپنی زندگی دے اندر اپنا لینا محبت کرنا نبی پاک دے پیغام دے نال ایسی زندگی گزار کے جانا کل تو دنیا تو چلا جاویں تے لوگ کہندے ہون یار اے بڑا ہی اچھا بندہ سی اے پنجو وقت دا نمازی بندہ نبی پاک نے پیغام دتا کہ کدی وی نماز نو ضائع نہ کریا جے اج انتی کہندے نبی پاک دے نال میں جنت دے اندر چلے جانا نماز کوئی گل نہیں پڑھ لی تے ٹھیک ہے نہیں بھی پڑھا گا تے کوئی گل نہیں اس نبی نے جن نے اپنی بیٹیاں نو طلاقاں بھی برداشت کر لیتیاں تیری میری خاطر تک نبی پاک دی بیٹی دے پیٹ دے اندر نیزہ بھی لگا نبی پاک دیاں اکھاں دے اندروں آنسو نکل دے نے نبی پاک دا ایک بیٹا ابراہیم دنیا تو جم دے خطاں دے اوتے انج میت اٹھائی ہوئی ہے آگے کافر تانے دے کے کہندے چنگا ہویا جو تیرا بیٹا مر گیا ہے یار جام دے ہونا اولاد دا دکھ دے ماپیاں دے کلو برداشت نہیں ہوندا نبی پاک دی آنکھاں دے اندروں آنسو بھی نکل دے نے مگر تیرے میرے واسطے نا چیزاں نو چھڑ کے اللہ رب العالمین دا دین پھیلام دے پے نے نبی پاک اللہ رب العالمین دا دین پھیلام دے پے نے اتنی محبت جانوراں دے نال بھی کریا کر دے ایک دن تیرے تے میرے پیرو مرشد جناب محمد آقا دا نام آوے درود پاک ذرا گج وج کے پڑھیا جے جناب محمد
صلی اللہ علیہ وسلم نبی پاک جس سواری دے اوتے جس اونٹنی دے اوتے سفر کریا کر دے جس اونٹنی دے اوتے بیٹھ کے آیا جایا کر دے جدو نبی پاک دنیا تو رحلت فرما جام دے دنیا تو چلے جام دے نے محدثین لکھ دے کہ او اونٹنی جیڑی ہے صحابہ کہن دے اسی اس اونٹنی نو جا کے چاڑا بھی ڈال دے او دے اگے پانی بھی رکھ دے مگر او نہ ہی کچھ کھاندی تے نہ ہی کچھ پیندی ہے ساری چیزاں چھڈ کے نس جاندی ہے اسی پھر جا کے جس جگہ تے بیٹھ دی اس جگہ دے اوتے بھی جا کے کھانا رکھ دے نہ ہی کچھ کھاندی تے نہ ہی کچھ پیندی ہے حتا کہ صحابہ کہن دے انج محسوس ہوندا کہ اونٹنی انج روئی جاندی ہے اکھاں دے اندروں پانی نکلدا پیا ہے مسجد نبوی والا آندی آ کے ویکھ دی نبی پاک نظر نہ آندے نس کے نبی پاک دے خیمے وال جاندی ہے حجرے وال جاندی اوتھے وی نبی پاک نظر نہ آندے جس جگہ تے محبوب پاک جایا کر دے اونٹنی اوناں گلیاں دے اندر اوناں بازاراں دے اندر اوناں جگہ دے اوتے گھمدی پئی ہے کدی کسے جگہ تے جاندی ہے کدی کسے جگہ تے جاندی ہے نال اپنی زبان حال نہ روندی پئی ہے محدثین کہندے نے سات دن او اونٹنی زندہ رہی ہے ستویں دن او اونٹنی مر جاندی ہے نبی پاک دی جدائی دے اندر نبی پاک دی جدائی دا غم اتنا ہویا اونٹنی ہی مر جاندی ہے او نبی دی داچی اسوا نام صدا وندی او نبی دے بادو نہ کھاندی نہ پیوندی او گلیاں دے وچ پھڑے آرامدی وے میرا سوار مینو دسے نہیں وے مسجد وال آوے کدی گھر وال جاندی ہے نبی پاک نظر نہ آند اونٹنی وی دنیا تو چلی جاندی ہے اے جے نبی پاک دا پیار جانوراں دے نال اے جے نبی پاک دی محبت جانوراں دے نال تو وی پیار کریا کرنا رحمت للعالمین نبی وی پیار کر دے تو وی کریا کرنا اپنی زندگی نبی پاک دی زندگی دا مطالعہ کر کے اپنی زندگی اس طرح گزارنا جس طرح نبی پاک نے اپنی زندگی گزاری ہے محبوب پاک دے اپنا دل ہمیشہ صاف رکھیا کر دے اگر کوئی گل کر بھی جاندا نو معاف کر دیا کر دے نبی پاک دے اس یونیورسٹی دے دو طالب علم جنہاں نے نبی پاک کو علم سکھیا نبی پاک جس طرح فرمایا کر دے لبیک کہن والے نبی نبی پاک دے حکم دے اوتے کٹ جان والے نبی پاک دے دو صحابہ آپس دے اندر کسے معاملے دے اندر ناراضگی ہو جاندی ہے تو میں ہو جاندی ہے اپنے اپنے گھراں دے اندر چلے جاندے نے حضرت صدیق اکبر اپنے گھر دے اندر گئے نے حضرت عمر فاروق اپنے گھر دے اندر چلے جاندے نے گھراں دے اندر جا کے سوچیا کہ یار اے غلط کیتا ہے صدیق اکبر اپنے گھر جو نکل دینے جا کے حضرت عمر فاروق دے گھر دا دروازہ کھڑکایا صحیح البخاری چ لکھیا ہے بھی اپنے کو گل نہیں کردا پیا بخاری دے اندر لکھیا ہے حضرت ابوبکر صدیق نے حضرت عمر فاروق دے گھر دا دروازہ کھڑکایا حضرت عمر فاروق اندر والی سائڈ تو کہندے من دکل باب کون دروازے دے انا ابوبکر میں ابوبکر آیا ابوبکر کی لین واسطے آیا ہے تے ہنج ہاتھ بن دین دے نے بخاری چ لکھیا ہاتھ بن کے کہندے یار میں تیرے کو معافی منگن واسطے آیا اللہ واسطے میں نو معاف کر دے یار اپنی ایمانداری کرنا تیرا اج ایسے علاقے دے اندر ایم این ایم پی اے واقف ہوے ڈی ایس پی ایس ایچ او واقف ہوے کیا تو کدی جا کے کسے دے ہاتھ کسے دے دروازے دے اوتے جا کے ہاتھ بن کے معافی منگے گا نہیں نہ منگے گا ادھر حضرت ابوبکر صدیق دا
یار نبی پاک ہے نبی پاک دا صحابی ابوبکر صدیق ہے نبی پاک نو حضرت صدیق اکبر نا محبت بھی بڑی ہے مگر اللہ دا خوف آ گیا دل دے اندر جا کے کہہ رہے نے عمر منو اللہ واسطے معاف کر دے حضرت عمر فاروق فرماندے میں معاف نہیں ہوں کرنا جا چلا جا میرے دروازے دے اتوں او نہیں قدماں تے چل دے چل دے مسجد نبوی دے اندر آ جاندے نے بخاری دے اندر لکھیا مسجد دے اندر انج انٹر ہوندے انج نبی پاک دیاں نظراں پیندیاں حضرت صدیق اکبر نے اپنا تہمت انج اپنے گھٹنے تک اٹھایا ہویا نبی پاک ویکھ کے کہندے لگدا ہے میرے یار صدیق دا کسے نہ جھگڑا ہو گیا ہے ہاں صدیق آ میرے سینے نہ لگ جا نبی پاک دے قریب جاندے نے نبی پاک فرماندے معاملہ دس نہ کی معاملہ بنیا سونیا محبوبہ عمر دے نال معاملہ بنیا میں اودے گھر دے اندر وی گیا وا معافی وی منگی اے صلح دا پیغام دتا اونے صلح دا پیغام ریجیکٹ کر دتا اتنے لفظ سنے کے محبوبے پاک دا چہرہ لال ہو جاندا ہے نبی پاک فرماندے صدیق اج پیچھے ہٹ جا اوتھر حضرت عمر فاروق دا دل وی نرم ہویا حضرت صدیق دے گھر دے اندر چلے جاندے نے پتا چلیا صدیق گھر دے اندر نہیں ہے او بھی پج کے مسجد نبوی والا آندے پے نے جلدی جلدی مسجد دے اندر جاواں صدیق اوتھے ہی گیا ہوئے گا انج مسجد دے اندر حضرت عمر فاروق داخل ہوندے نے نبی پاک انج غصے دے اندر کھڑے نے صدیق اکبر اپنے گھٹنیاں دے وزن دے اوتے کھڑے ہو کے ادب دے محبت دے نال نبی پاک دے سامنے ہاتھ جوڑ کے کہندے پے نے سونیا عمر نو کچھ نہ آکھیا جے محبوب جی عمر نو کچھ نہ آکھیا جے نبی پاک فرماندے اج پیچھے ہٹ جا پیچھے ہٹ جا فرمایا سونیا میں ہاتھ بن کے کہنا عمر نو کچھ نہ آکھیا جے حضرت عمر وی مسجد دے اندر داخل ہو گئے نبی پاک غصے دے اندر تے صدیق ہاتھ بن کے کہندا پیا اے عمر نو کچھ نہ آکھیا جے عمر دیاں اکھاں دے اندروں آنسو نکل آئے کہ یار میں صلح دا پیغام ریجیکٹ کیتا اپنے دروازے تو تینوں کلا دیتا تو اتنی محبت کرن والا اتنا پیار کرن والا نبی پاک فرماندے یار صدیق سائڈ تے ہٹ جا پیچھے ہٹ جا انج پیچھے ہٹا کے نبی پاک منبر دے آمدے نے خطبہ ارشاد فرمایا نال نبی پاک نشان صدیق اکبر نبی پاک نے بیان کیتی نبی پاک فرماندے لوکو کل او دن ہویا کردا جدو سارے تسی میرے خلاف ہویا کردے مینوں ماریا کردے ایک صدیق سی جن نے میری نبوت دا سنیا تے میرے تے ایمان لے کر کے آیا ایکو صدیق سی جن نے میرے نال دن رات گزارے یہی صدیق جن نے میرے نہ جا کے ہجرت دا سفر بھی کیتا نبی پاک فرماندے اج تو بعد کوئی بھی میرے یار صدیق نہ جھگڑے کوئی بھی میرے یار صدیق دے نال نہ لڑیا کرے نبی پاک نے شان صدیق اکبر بیان کیتی ہے نبی پاک دا صحابی صدیق کہندے لوکو نبی پاک دنیا تو چلے گئے اونا دے جان تو بعد دو سال میں خلافت تیرے آواں نبی پاک دے ہندیاں دے نبی پاک دے جان تو بعد کسے بھی صحابی میرے نہ اچھی آواز دے اندر بھی گل نہیں کیتی کیوں نہیں کیتی نبی پاک نے فرمایا کوئی بھی میرے یار صدیق نو تنگ نہ کرے اے جے یاری تے اے جے دوستی اج دی دوستی نہیں ہے کہ تو چھڑ دے یار اذان ہو گئی ہے میں نماز پڑھن چلاں اوے چھڑ کی کرنا ہے نماز پڑھ کے اے مولویاں دا کام ہے اذاناں دینا نمازاں پڑھنا تنخواہاں لیندے نے تو اپنا چلدا کاروبار چھڑ کے دکان بند کر کے کیوں جانا ہے دکان دے اوتے ہی بیٹھا رہ تو اج اپنے یاراں دوستاں سجناں دے پیچھے لگ کے محفلاں دے
اندر بیٹھے ہیں تو جناب نمازا چھڑ دینا ہے وے اوج دیکھ لے اوناں دیاں یاریاں اوناں دیاں محبتاں ویکھ لے اپنیاں یاریاں دوستیاں ویکھ لے اگر فلم ویکھنی ہے اکٹھے ہاں اگر تھانے چ معاملہ اوتھے اکٹھے جاواں گے وے اگر مسجد دا معاملہ آ گیا چھڑ نماز نو کل او وقت آئے گا تیرا جنازہ تیار ہویا ہوئے گا جنازہ پیا ہوئے گا اوہی تیرے یار تے دوست جنہ پیچھے نمازاں چھڑیاں اوناں کہندیاں ہون ہے یار جلدی کرو جنازہ پڑھاؤ مرن والا تے مر گیا سی ہور بھی کئیاں کماں تے جان ہے اوے اوناں اسے ٹائم تیرے نہ بے وفائی کر دینی ہے حتا کہ جنازگاہ چ جنازہ پڑھ کے اپنیاں گڈیاں موٹر سائیکلاں چ بیٹھ کے چلے جان ہے اوے قبرستان تک بھی نہیں اوناں تینوں ساتھ جانا اوے اوناں پیچھے نمازاں نہ ضائع کریا کر اگر ہون تک ہو گئیاں اج تو اللہ دے سامنے بیٹھ جا رو کے اللہ رب العالمین نو منا لے اللہ تو مینوں معاف کر دے اج تو بعد میں پنجو وقت دا پکا تے سچا نمازی بن کے دکھاواں گا زندگی نو بدل لے گلیاں دے اندر چنڈیاں لگام دے نال گلیاں دے اندر جناب انج لائٹاں لگام دے نال محبت دا ثبوت نہیں ہو دتا جاندا محبت دا ثبوت دینا چاہنا ہے اپنے چہرے دے اوتے نبی پاک دی سنت ہے جدے بارے نبی پاک نے فرمایا قص شارب اپنیاں لبا اپنیاں مچھاں نو ٹھیک کریا کرو وا فلھا اپنیاں داڑیاں نو معاف کر چھڈو اوے گلی سجام تو پہلے اپنے چہرے تے نبی پاک دی سنت سجا لے اللہ دی قسم اٹھا کر کے کہنا اللہ رب العالمین تو دنیا تو جائے گا نبی پاک دے جناب تینوں جنت دے اندر تینوں اعلی مقام بھی مل جائے گا ایس کر کے میں کیا کرنا اوے گلشن رسالت میں پھول ایسا آیا جو عبداللہ کا بیٹا ہے آمینہ کا جایا ہے نہ تا سانو میاں میاں مگر اوہ جیاں میاں دیا وے کتھو لب کے لیا وا سونا سونا تیرے نال دا اسی کہنے سانو تے لوڈ کوئی نہیں لب کے لیا دی کیوں مولا کسر چھڈی کوئی نہیں سونے نو بنان دی ایس کر کے میں کیا کرنا وے گلشن رسالت میں پھول ایسا آیا ہے جو عبداللہ کا بیٹا ہے آمینہ کا جایا ہے وے گالیاں دن رات جس نے دی گیلا صبح و شام کیا اسے بھی میرے مرشد نے سینے سے لگایا ہے تو ربط ملی موسیٰ کو انجیل ملی عیسیٰ کو قرآن میرے اللہ نے محمد کو عطایا ہے تو ربط لینے گے عیسیٰ زبور لینے گے موسیٰ قرآن میرے اللہ نے محمد کے بستر پر اتارا ہے وے اے شام تے اے مقام میرے محبوب دا اے شام تے مقام ہے میرے نبی پاک دا وے جس نبی دا کلمہ تو میں پڑھیا ہے اللہ رب العالمین نے اتنا شام تے اتنا مقام دے دیتا وے جتے کوئی بھی نبی تیری شفاعت نہیں کر سکے گا اوتے محبوب پاک نے آ کر کے سفارشاں کرنی ہے آئیے ذرا اللہ رب العالمین دے قرآن تے غور فرمانا اللہ رب العالمین نے اپنے پیارے قرآن مجید دے اندر اعلان فرمایا فرمایا اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها
لها وقال الانسان ما لها. اللہ رب العالمین دے ولو جی دے ایک زنزلہ ایسا آئے گا بولو انج میرے خط میرے ہی خلاف ہو جان گے. او زنزلہ ہوئے گا جیڑا حقیقت دے اندر زنزلہ ہوئے گا جیدے بارے قرآن نے دس دیتا ہے. او زنزلہ نہیں ہوئے گا جیدے بارے سائنس دان کہہ دیں کہ دو دن کے بعد زنزلہ آئے گا پورے کا پورا ملک تباہ ہو جائے گا. ویسی نہیں مان دیا سیاں پیشن گویانو کیونکہ اللہ رب العالمین دے کولو سارے غیب دے خزانے موجود نے. جو میرا رب چاہے او ہی ہوندا ہے. او زنزلہ جدو جناب میرے ہاتھ میرے ہی خلاف ہو جان گے تیرے ہاتھ تیرے خلاف ہو جان گے تیرا پورے دا پورا جسم تیرے خلاف اللہ دی عدالت دے اندر بولن لگ پے گا. او زنزلہ کے بندے دے پاؤں بھی بندے دے خلاف ہو جان گے. اگے اللہ رب العالمین نے فرمایا فرمایا یوم یفر المرء من اخی و امی و ابی و صاحبتی ہی و بنی. انی دیر دی اندر اللہ رب العالمین دی عدالت دی اندر ماں آئے گی ماں آکے کہے گی اللہ منو بچا لے منو بچا لے بچیاں دا رولائی کوئی نہیں ہے. اج ماں تیرے تو کٹن مرن واسطے بھی تیار ہوندی ہے. اللہ دیو سے عدالت دی اندر ماں بھی کہے گی اللہ منو بچا لے اللہ منو بچا لے بچیاں دا رولائی کوئی نہیں ہے. اونی دیر دے اندر باپ بھی آئے گا اللہ منو بچا لے اللہ منو بچا لے. باپ دے او باپ ہویا کر دے بیٹے دی کمر دے انج تھاپی دے کے کہندہ ویکھاں گا کون ہے جیڑا تیرے وال اکھاں بھی کٹے میں اکھاں نہ کٹ دوا. اللہ دی عدالت دے اندر باپ بھی کہندہ پیائے اللہ منو بچا لے بچیاں دا رولائی کوئی نہیں ہے. اللہ رب العالمین دی عدالت دے اندر بیوی آئے گی جیدے واسطے نہ حلال ویکھیا نہ حرام ویکھیا لیا کے مہنگے تو مہنگا سوٹ دیندہ رہے آئے مہنگے تو مہنگیاں شوپنگاں کراندہ رہے آئے. او بھی کہے گی اللہ منو بچا لے اللہ منو بچا لے. او سا عدالت دے اندر نبی آن گے سارے انوتے واپو اپنی پئی ہوئے گی لوگ نبیاں کو جان گے نبی کہن گے اگر ایسا عدالت دے اندر شفارش کر سکتا ہے تے آمنہ دلالی کر سکتا ہے لوگ نبی پاک دے کول آنگے نبی پاک انج اللہ رب العالمین دی عدالت دے اندر آن دے پینے نال رون دے پینے نال کم دے پینے. رب امتی اللہ میری امت نو بچا لے. جتے ماں نے کم نہیں آنا باپ نے کم نہیں آنا اسے عزیز و اقارب رشتے دار نے کام نہیں آنا جتے پیرامی کام نہیں آنا ہوتے محبوب پاک نے آکے اللہ دے سامنے کہنے رب امت اللہ میری امت نو بچا لے اللہ میری امت نو بچا لے. جتے موسیٰ عیسیٰ تے آدم بھی ڈولے تے یونس تے یوسف لکن سارے اولے ہوتے خرن نبی ایک ہو بات بولے بینا مصطفیٰ دے چھٹکارا نہیں ہونا تے نبی پاکار نال امت بھی جم دی پئیے ہنج نبی پاک آم دے پینے تے نال کم دے پینے وے میں محمد وے آمینہ دا جایا جلدی دروازہ جنت کھولو میں امت نال لے آیا.
نبی پاک آن گے اپنی امت نو نال لے کر کے جان گے وہ جیڑے نبی نے اللہ رب العالمین دی عدالت دے اندر رو کے رب نو منانا ہے اس نبی دیاں گلاں نو من کے دکھانا اپنی بہناں نو کہاں گا میری بہنا اگر اج تو پہلے نقاب نہیں نہ کرنی سی اج تو نبی پاک نے فرمایا اپنے چہریاں نو چھپایا کرو اج تو نقاب کرنا شروع کر دے میں کہنا کوئی کسے نو کچھ نہ کہے اپنے سر تو لے کے اپنے پاؤں تک ویکھ لے کتنیاں حدیثاں نبی پاک دیاں میں مننا وا کتنی مرتبہ اذان میں سننا کتنی دفعہ میں مسجد چ جانا وا اگر اج تو پہلے ٹائم گزر گیا وقت گزر گیا ویر جی اج تو رب دے گھر دے ول آ جا اللہ دے گھر دے اندر آ کے رو کے اپنے رب نو منایا کرنا تے فلسطینیاں واسطے دعا کریا کرنا جڑا قبلہ اول مسجد اقصا جدے اتے جناب کافراں نے ظلم کرنے شروع کر دیتے اوناں گندے لوگا اس مسجد دے اوپر آ کے حملے کرنے شروع کر دیتے فلسطینی نکے نکے بچیاں نو ماواں دے سامنے کٹ دیتا جاندا ہے ماں دے سامنے بیٹے دی گردن تے چھڑی چلا دیتی جاندی ہے یار اس مسجد اقصا واسطے رو کے رب دے سامنے دعاواں کریا کرنا اس کر کے میں اپنے محبت دے نال میں کیا کرنا اپنی گود میں پالے ہے پیغمبر اس نے اپنی گود میں پالے ہے پیغمبر اس نے ہر مومن پہ واجب ہے اقصا کا تحفظ کرنا فلسطینیاں واسطے دعا دے کر سکنے اگر کچھ ہور نہیں ہوندا انہاں دے واسطے رو کے رب دے سامنے دعا کریا کرنا یار اسی آزادا انہاں نو ویکھ لے سوشل میڈیا پڑھیا پیا اے فیس بک چلانا ٹک ٹاک چلانا یوٹیوب چلانا کدی ویکھ تے صحیح نہ انہاں دے کی حالات نے مگر تو پے گیا اپنی ٹک ٹاک دیاں چکراں دے اندر میں ادھروں آواں گا میری تصویر بنانا میری ویڈیو بنانا ٹک ٹاک دے اُتے مینوں 2000-3000 بندہ ویکھدا ہے فیس بک دے اُتے تصویر اپلوڈ کراں گا 5000 میرا فرینڈ ہے تو پے گیا اِنہاں چکراں دے اندر رب دے گھر مسجد نوں چھڈ دتا ویر جی ویکھ تے صحیح نہ گھر رب دے گھر دے اندر آئے گا میرا رب تیرے نال راضی ہو جائے گا جدوں رب راضی ہوئے گا ساری دنیا تیرے نال راضی ہوئے گی اج تو پہلے اگر بے نماز ہے اج تو نمازی بن جا اگر اج تو پہلے دل دے اندر بغض کی نہ رکھن والا سے اج تو اپنا دل صاف کر لے نبی پاک نے آ کر کے دسیا کہ نبی پاک نے آپس چ محبت پیار دے نال رہن دا طریقہ دسیا نبی پاک نے صحابہ نو نماز دا طریقہ دسیا ویر جی آمد مصطفیٰ جھنڈے پکڑ کے آمد آمد دے نعرے لگانے کہ حاضر حاضر نے نبی پاک اے ساریاں محبتاں بعد چو گڑی پہلے نبی پاک دے نال محبت کر نبی پاک دیاں حدیثاں من کر کے دکھا اللہ دی قسم اٹھا کر کے کہنا جدوں نبی پاک دیاں حدیثاں نہ محبت کرے گا نبی پاک دے نال محبت کرن والا بن جائے گا محبت دے اندر دنیا تو جائے گا اللہ رب العالمین تینو جنت عطا کر چھڈن گے جو گزر گئی سو گزر گئی اج تو اپنی زندگی بدل لے انشاءاللہ الرحمن اگلا خطبہ جمعۃ المبارک انشاءاللہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے آنسو نبی پاک کے آنسو کنا کنا موقعیاں تے نبی پاک روئے نے رو کے اپنے رب نو منایا تے کنا کنا جناب موقعیاں دے اوتے کافراں نبی پاک نو ظلم دتے پریشان کیتا تے اللہ دے اگے روئے نے رسول اللہ کے آنسو انشاءاللہ اگلا خطبہ جمعہ بیان کراں گا سب بھائی وقت دے نال تشریف لایا کرو اللہ کو دعا ہے جو سنیا جو سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے وا آخر دعوانا ان الحمد لله رب العالمين.